فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا تے ماں فاطمہ کوڑا کے میرے نبی دے بیٹھ گئیاں تے میرے نبی دے بدن دی کیفیت تے بیماری تے سختی وے کر کے رو پئیاں تے رو کے فرماتیاں نے وا کربا اباہو، آج میرے ابا جان نو کتنی تکلیف ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں تکلیفاں مک جان گیاں، آج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دے گا، آج تو بعد تیرے بابے تے کوئی کدیاں اجریاں نہیں سٹے گا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ پھر میرے آقا نے جدو فاطمہ نو روندیاں ویکھی ہے تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا کان نیڑے کرنا۔ ماں فاطمہ نے اپنا کان قریب کیتا۔ میرے آقا فرماتے نے فاطمہ میری تیری جدائی دا وقت نیڑے آ گیا ہے، میری تیری جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے۔ فاطمہ باپ تے بیٹے دی جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے، باپ تے بیٹی دی جدائی دا وقت قریب آ گیا ہے۔ ماں فاطمہ رون لگ پئیاں۔ میرے آقا فرماتے نے فاطمہ ذرا کان میرے قریب کرنا۔ ماں فاطمہ نے کان پھر قریب کیتا۔ میرے آقا فرماتے نے فاطمہ میرے جان تو بعد سب تو پہلا میرے اہل و عیال وچ تو آ کے مینوں ملے